آیا ہوئی ہو کون فیا کون جا رب فرمایا تے اسی بھی کونے آئے کالو بلا سکنے سنیا کوئی گھوپے ڈورے نہ آئے ایکو مکان سی نہ مکانیا ساڑھا اسی آن پھٹو میں جو پھاسے نفس پلید پلید جا کیتا وقت کوئی اصل پلید تے نہ آئے بولے شاہ سرکار نے کلام جی لے سنے رہا تاجدار گولڑا پیر میرے شاہ سرکار میرے شاہ سرکار فرمایا بولیا سچ آکھیا کہ کون فیا کون جا رب فرمایا تے اسی بھی کولے آشے پر بولیا کون فیا کون تے کل دی گالے آ تاجدار گولڑا کون فیا کون تے کل دی گالے اسا اگے پریت لگائی میں تو دا حرف نہ کائی جدو کیتی ہے نیم گوائی آج بھی سانو او پہ دس دے جھوٹے پھیلے کھاہی میر علی رل کٹ دے جان سکھ دوانی بھائی اے فقیر علی اگلا مرد کلندر دائیں مرد بندان گجراتی بھی کلم اٹھی مرد کلندر آنے کار رب دکھتے آرہ تاجدار گلڑا فرمانے اس صورت نو میں جانا ہم اس صورت Thank you.